کبیرا، جدو قرآن کو پڑھیں گے رب تعالی قوم نو بلندیاں بھی دیں گے، کیونکہ میرے نبی دی حدیث ہے ان اللہ یرفع بہذا الکتاب ویضع به آخرین، اللہ تعالی ایسے کتاب دے ذریعے لوگوں نو جناب کامیابیاں دیندے نے، قوماں نو بلندیاں دیندے نے، تے ایسے قرآن دی وجہ دے نال اللہ خالق کائنات قوماں نو ذلیل کر دیندے نے، قوماں نو تباہ و برباد کر دیندے نے۔ مولوی صاحب سمجھ نہیں آئی، ایک پاسے تسی کہہ رہے ہو کہ ایسے قرآن دے نال اللہ بلندیاں عطا کر دینے، دوسری طرف تسی کہہ رہے ہو ایسے قرآن دی وجہ دے نال اللہ خالق کائنات قوماں نو ذلیل کر دے دے۔ ہاں گل اسی طرح ہی ہے، کیونکہ میرے نبی نے فرما دیتے، فرمایا جڑا بندہ قرآن نو مضبوطی دے نال پکڑ لے گا، او جڑا بندہ کامیاب ہو جائے گا، او قوم فلاح پا جائے گی، تے جڑا بندہ قرآن نو چھڑ دے گا او بندہ جناب ناکامیاں دی طرف آ جائے گا، او بندہ ناکام ہو جائے گا۔ آؤ نا آپاں ہی فرد آئیے نا اللہ دے قرآن دی طرف آ جائیے، کھولیا کرنا رب دا قرآن، پتہ نہیں کنے کنے دن ہو گئے نے اسی قرآن پڑھیا ہی کوئی نہیں دا، پتہ نہیں کنے دن ہو گئے نے قرآن تا پڑھن دی دور دی بات قرآن کھولیا تک نہیں ہے۔ او کائنات دے لوگوں مینوں دسو نا پھر کس طرح اللہ دی رحمت آئے، پھر کس طرح ساڈے ملک دے اوتے اللہ دیاں برکتاں آن، پھر کس طرح ساڈے حالات درست ہون۔ نا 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 آؤ نا بس سب مل کر کے اس قرآن نو مضبوطی دے نال پکڑ لئیے، اس قرآن دیاں تلاوتاں کر لئیے نا، اے میرے محبوب دی سنت نو پکڑ لئیے، میرے محبوب دے طریقے نو پکڑ لئیے، چھڈ یہودیاں دے رسم و رواج نو، چھڈ انہاں دے کماں نو، نہ اپنا آئیڈیل بنایا کر یہود و نصارا نو۔ آنا اگر آئیڈیل بنانا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے محبوب نو آئیڈیل بنانا، نہ دیکھا کر فلماں تے ڈرامے، انہاں نو دیکھ کر کے انہاں نو اپنی زندگی جیسا بنانا، نہ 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 میرے ویریا، اے تے یہود و نصارا دے کم نے، آپاں تے مسلمان ہاں، آپاں تے نبی دا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، اس کلمے دا معنی کی ہے اللہ تو سوا کوئی الہ کوئی نہیں، محمد رسول اللہ اللہ دے بندے تے اللہ دے رسول ہے۔ اسی اپنے آپ نو اللہ دے واسطے وقف کر دیتے، اسی اپنے آپ نو میرے محبوب دی خاطر وقف کر دیتے۔ اج اگر جانتا جا سکتی ہے کدی بھی یہود و نصارا والے کام نہیں کر سکتے، جانتا جا سکتی ہے کدی بھی میرے محبوب کی نافرمانیاں نہیں کر سکتے، جی میں آپ ختم نبوت نکلنے ہیں، جی میں آپ صحابہ دی رسالت، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی عظمت کے باہر نکلنے ہیں، اگر کوئی خلاف ورزی نکلے نا اپنا ایمان جذبہ آ جاندے نا، اسی طرح جس وقت میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی حدیث آ جائے نا کوئی انکار کرے تو فوراً نکلیا کرو نا، منیا کرو نا حدیثہ میرے محبوب دیا، نہ کریا کرو نا گناہ، اللہ دا کرو دعا کریا کرو اللہ جی سانو گناہ کو بچا لو نا۔ آؤ آخری باتاں کہہ کر کے اپنی بات نو مکمل کرا، اللہ اکبر کبیرہ، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اللہ تعالیٰ فرماندے نے اس وقت تک میں کسی بھی قوم نو ان دے حالات نہیں تبدیل کردا جب تک او قوم دے بندے خود اپنے آپ نو تبدیل نہ کرن۔ اس واسطے سانو چاہیے کہ پہلے اسی اپنے آپ نو تبدیل کریے۔